لرأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ، ہر ویکھن والی اکھ اے ویکھے ہے اللہ دی قدرت دا کرشمہ کہ فرمایا او پہاڑ ریزہ ریزہ ٹکڑے ٹکڑے، لرأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ، فرمایا او ریزہ ریزہ ہو جاونا۔ قرآن شریف دی گل سچی ہے، پکی ہے کہ کچی ہے بھائی؟ اللہ نے اس کتاب نو شروع کرن تو پہلے ہی سورت فاتحہ تو بعد سورت البقرہ دی ابتدائی آیت دے اندر فرمایا ذالک الکتاب، فرمایا اصل کتاب اکھواون دی حقدار اگر ہے تے قرآن شریف ہے۔ ذالک الکتاب، فرمایا لا ریب فیہ، جس دے وچ شک دی گنجائش ہی کائی نہیں۔ ایک جگہ دے فرمایا کتاب احکمت آیاتہ ثم فصلت من لدن حکیم خبیر، فرمایا کتاب احکمت آیاتہ، فرمایا ایک کوئی کچیاں خبراں نہیں ہیں قرآن شریف دے اندر، فرمایا کتاب احکمت آیاتہ، فرمایا پختہ اور محکم خبراں ہیں، اور فرمایا وکان وعد ربی حقا، فرمایا اللہ دے وعدے وہ بالکل سچے ہیں، اٹھل ہیں، اور فرمایا انہو لقول فصل وما ہوا بالہزل، فرمایا ایک کنا دا کوئی چسکے والا پروگرام نہیں ہے، فرمایا انہو لقول فصل وما ہوا بالہزل، اے مذاق نہیں ہے، اٹل فیصلے۔ آج اے ہے کوئی قرآن تو ہٹتے عمل کرن دی کوشش کریں دے تے او ایو آندا ہے ماشاءاللہ بھائی سود ای نیری برکت ہے، تے کیڑا نا حلال کھمسائیں تے مر تھاں ویسائیں، دو دی اگر پانی نہ رل سٹیا تے چسکائی نہیں آمنی، این تے مڑ تو گالی کر لئی، این تے تو نہیں پیسے بڑھ کٹھے کر سکتا۔ اے پتہ نہیں کہ بھئی حلال جو اللہ نے برکت رکھی ہے، جی میں تو پہلے ساڑھے بزرگ فرما رہے ہیں یمحق اللہ الربا ویربی الصدقات، فرمایا صدقہ مال نو بڑھائندہ ہے اور فرمایا سود مال نو گھٹائندہ ہے، اور فرمایا زکاة دیون دے نال، عشر ادا کرن دے نال، طالب علم تے خرچ کرن دے نال، اسا اے آنے ہیں بھئی اساڑے تے پیسے گھٹ ویسے 100 دے وچوں جو 5 روپے لگے ونجن مر تھاں ویسا کاشا پلے ہی نہیں رہنے تے کے بن سی، یہ تے بھئی عشر دے وچ 20% لگ دی ہے، مڑ عشر دے وچ قرضہ بھی نہیں مجرا ہوندا، اس مار صاحب کروڑاں روپے دے وچ بدھا بھی ہے، لیکن اے دے باوجود ہی اے ملک کیوں نہیں ترقی بھی کریں دا؟ یا اے زمیندار لوگ مربیاں تے کوٹھیاں دے مالک لوگ اے کیوں نہیں ترقی کریں دے؟ یہ وجہ ہے کہ قرآن دے نظام نو، قرآن نو صحیح معنی چ سچا نہیں، دلو جان تو تسلیم نہیں کیتا۔ اسا یہ آنے ہیں بھئی آپ پہ اگاں ڈٹھی میٹھی وئی سی تے اتے بہرحال جی میں مرضی آوے لتاڑی آؤ، بھئی کھاتی آؤ پیتی آؤ، حرام حلال دی پرواہ کیتے۔ وچو پہلو آئی اے لطیفے دی گل آئی آج تو 20 سال پہلے، ہون تے یہ حقیقت ہوئی خلوتی۔ ایک پٹھان صاحب آئی، کوئی ہوئے پٹھان دے ناراض نہ ہو سی، تے پٹھان صاحب آئی تے اسا کیا مرشد بال بڑے ہیں تے کی میں دعا شعا کروائی جا تے اللہ روزی برکت دے وے۔ مرشد نے ہاتھ اٹھائے تے دعا کی تی اللہ سائیاں اے میرے خان صاحب نو میرا مرید ہے، بڑی محبت رکھ دے تے ایدی روزی ہے اللہ پاکا برکت دے تے رزق حلال طیب وافر نصیب فرما۔ تے او وچے دعا دے بول پیا اوسا کیا حضرت اتنی تکلیف نہ کرو، حرام حلال دی پرواہ کیتے آمن دے وہ نہیں سن۔ اس بنیا تو بھائی اے ہون گال بڑی خلوتی ہوئے، ہون اللہ دے وعدے ہیں، اللہ دے وعدے سچے ہیں یا کو گڑبڑ ہے؟ اللہ نے قرآن شریف ہی فرمایا یا ایوہ الذین آمنوا انفقوا مما رزقناکم، اے ایمان علیو انفقوا مما رزقناکم، جڑا میں دیتا ہے اس دے وچوں تجھے خرچ کرو۔ یہ بندے ایک دن دے نہیں، ہن نویں پالیسیاں آئیں کھلوتی ہیں مدارس دے نال، علماء اکرام دے نال،
وہ آندے بھائی فلانے مدرسے والے لے گئے تے وہ ویندا ہے اور بعد ہی مدرسے والے رل دین بھائی فلانے مار کو لیا یا اشر لیا یا وہ آندا یار اس وقت تیرا نام لیا بھائی ایک بوری وہ لے گیا تو پہلو آ ویندو تے ماشاء اللہ تینوں پتہ 1.5 بوری دے چھوڑا لیکن انہیں ہے اس آخیا مینوں ایک دانہ ہی نہیں سو دیتا اللہ دی قسم ہے انہیں 10 بندے لائی کھلوتے وہ اس طریقے دے نال کئی لکھاتے 2-3 ویری مولوی صاحب منگے جا تے وہ آندے یار اللہ دا ہی دیونا ہے تے مودھی مین لئیے گھر دی میں نہیں کھلوتا کھلونا ہی نہیں ہوں اگا تے تو میرے بوے تے نہ بھی آویں بھئی اللہ قرآن شریف ہی فرما رہے ہیں جگہ جگہ تے ارشاد فرما رہے ہیں یا ایوہ الذین آمنوا اے ایمان لیو انفقو تسا خرچ کرو مما رزقناکم جیڑا میں دیتا ہے اس نے وچوں خرچ کرو دماغ کہیں دیتا ہے ہاتھ پیر کہیں دیتے ہیں اے قوت کہیں دیتی ہے اے رقبے تے اے گڈن دی صلاحیت کہیں دیتی ہے اے مشینری کہیں دیتی ہے اللہ ویکھو ٹھیکے دوتے پہ او بندہ صرف مالک کے رقبے دے مالک نو کتنے ہزار آپ دینے ہیں 50,000 کتائیں 60,000 ہی چلتا بھی ہے کنا 30,000 کتائیں 35,000 40 تے عام ہی ہے 40-45 تھوڑی ٹھیکہ چلتا بھی ہے تے ہون اونو کس طرح آپ دینے ہیں بھائی او مالک ہے نا بھائی او دنا انتقال ہے ملکیت ہے اس کی وجہ تو انہوں ملتا ہے ہون اگا اے صرف اس طرح نہ لے تے اللہ نے ہاتھ پیر دیتے ہیں قوت دیتی ہے سارا کچھ دیتا ہے اللہ ایک بریک نکی جائی وین نکی جائی ناڑ ہلا چھوڑیں تے گھر دے بھی جنجیرہ نال بندے نو باندھ سٹے سے او آکسے نو ہون ابو اوری پاگے لوگ ہیں چاچی اوری پاگے لوگ ہیں اللہ نہ کرے حفاظت فرماوے لیکن اے ہے بھئی اے آمدن کماوی اساں تے کھاوین مولوی اللہ پاکے نہیں آگے اللہ آئے آگے انفقو مما رزقناکم فرمایا جیڑا میں دیتا ہے اے ساری سوچ دماغ قوت ہر چیز میری ہے تے میرا احسان ہے کہ سال تو بعد زکاة اور 6 مہینے دے فصل چاون تو بعد جتنا کچھ ہوئے اس دے وچ 20واں حصہ عشر قائم فرمایا ہے فرمایا اے تاکہ تیرا پاک مال ہو جاوے تیرے روزی دے اندر برکت ہو جاوے عذاب قبر تو بچ جاوے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر ایک کھجور دا ڈوکا بھی جس بندے نے صدقہ کیتا فرمایا جہنم کولو بری ہے لیکن ایک کھجور دے ڈوکے تے ہی اللہ پاک اگوں ادھے کھجور دے ڈوکے تے ہی وعدہ فرمایا گیا اسی طریقے دے نال جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں دیں میں بھوک لگی ہوئی آئی تو اس طرح نال میں بہانہ بنایا مسئلہ پوچھن دا لیکن او سالے ہی اس طریقے دے نال اخیر تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو ایک دودھ دا پیالہ آیا تو میں آگیا بھائی مینوں اللہ کرے سی ٹی ویسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اصحاب صفہ نو طالب علم نو ساتھ لیا اس زمانے اس وقت دے اندر علماء اکرام نے لکھیا ہے فرمایا 70 آدمی ہیں طالب علم 70 طالب علم نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنے ہون ساریاں پلیسیاں خراب ہیں اگر مار نال ڈرائیور جاوے تو ڈرائیور مار دے رلے کھا سکتا ہے ٹکر ہاں اس کوٹھے بہ سکتا ہے جتھے مار بوے اے حاجی صاحب ہوئے نیک ہوئے تہجد گزار ہوئے لیکن حکم ہے وہ اکسی چبل جان جی آؤ تیرے واسطے چھپر کھلوتا ہے اتھے باؤ نہیں سمجھ نہیں ٹکر ہی پتہ نہیں انہوں قسمت نال اے اکسی یار میں تے بڑے کھانے شانے کھا دیں تے ماشاءاللہ 200 روپئے ہی تو ہی کھا لویں تے وہ اکسی یار ہون ٹائم کوئی نہیں تو موڑ بعد ہی کھمدہ بدرم اے اس طرح نالے لیکن قربان جاواں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارک تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ طالب علم صدو تو فرمایا طالب علم جلے تشریف لائے ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن آپ تو شروع فرماونا چاہیے دائی لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے طالب علم تو دودھ پیوامنا شروع فرمایا ابو ہریرہ ادو سجے منو شروع کر
ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکم دے مطابق فرمان عالی شان دے مطابق ہی پیمامنا شروع فرمایا تو جیلے 4-5 بندے زور لا تے پی لیا تے پیالہ تے بالکل وال برابر کمی بھی واقعہ نہ ہوئی نہیں سمجھ حتیٰ کہ 70 طالب علم نے وہ پیالہ دودھ دا پیتے ہن ویکھ لو اے انصاف جی میں بزرگ رونا روندے پیان تے فرمایا اے انصاف اے اج پیر دے وچ فقیر وچ مار وچ سردار وچ عالم وچ بزرگاں دے وچ بھی او نہیں ہو سی اگر کوئی چیز بچی ونجے تے ایک پیالی پی لیسن 2 پی لیسن موڑی آکسن تھرماس مبارک جوڑ تے گودا رکھیں چا بعد کم دیسی نہیں سمجھ دی بھائی اے پیالی ہور کوئی نہ پیوے لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیا ادب سکھایا کیا انصاف سکھایا فرمایا محمد دی ذات پیچھے ہے طالب علم دا فرمایا پہلو طالب علم پیچھے مڑ معلم اعظم محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمایا دودھ بچ گیا تے پی لئی سن اے ہے لیکن کدے تو سمی یہ سوچے بھئی طالب علم دی آج اساں کھانا پھکا لوی نہیں سمجھے کئی بندے پھنڈ دیں تے او آندے اللہ معاف کرے جی شادی تے 2-3 دیگاں گئیاں بچ او دھاڑیو حالیو تے اساں مڑ طالب علم دے چھوڑی بھئی اے عظمت نال ٹکر دیتا ہی نے عظمت نال دے ٹکر ایو ہے بھئی پہلو طالب علم دی سمال کر ادے گل مڑ بعد اچ پتہ لگے کھوٹ واد ہوندی ہے کھوٹ دا ہے تے برادری تے نرڑ تے لائے لونا تیرے کولو انہاں تے آنگنا ایتھے رکھ چا ساڈی ویری کھا ہے تے تو نہیں کو مر گئی بی بڑ گئی انہاں لائے لونا لیکن نتری ہویا طالب علماں نو نتری ہویا کھانا اور اس طریقے دے نال فضیلت والا کھانا تاکہ کھانے دے اندر برکت ہوئے جی میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دودھ دے مسئلے دے ویچ کھاون پیون دے مسئلے دے ویچ اپنی ذات نو بعد وچ رکھیا ہے طالب علم دی اہمیت دسن واسطے قرآن والے دی شان دسن واسطے محمد دی ذات اقدس نے طالب علم نو مقدم رکھے فرمایا پہلو اے قرآن والے مڑ بعد وچ میں نہیں سمجھ ہم دی این آپ کرے نہیں آئے پہلے نہیں سمجھ باچ منجے کئی اللہ معاف کرے کہ سام دا پی ہوندہ ہے وہ ورتا نہیں سکتے وہ سام دا پی ہوندہ ہے وہ آنے چلو اے طالب علم دے بوچا وہ شوتے جلے منہ نال لے دیں وہ آنے یار پھر مارو نانو انہیں پریشان نہ کرو لہذا کی نہیں پور شور چھوڑو اے حالات ان